بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقۃ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ عبادت نو قبول و منظور فرما۔ میرے مالک مجلس پاک کی چکر کوئی مقروض ہے تو قرض ادا فرما، اگر کوئی تنگ دست ہے تو تنگ دستی دور فرما، اگر کوئی پریشان ہے تو پریشانی دور فرما۔ بانی مجلس دے عزت رزق وقت اضافہ فرما۔ میرے مالک بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما۔ سارے آمین آکھنا جتنے مجلس پاک وچ بیٹھو، مالک انہوں نے اتنی دیر تک موت نہ دیں جتنی دیر تک 14 دی چوکھٹ دا سلام نہ ہو جائے۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر اور باہر میں آقا دی آمد و سلامتی دی خاطر بھی صلوات مل کے نعرہ تکبیر۔ ماشاءاللہ جی آغاز مجلس کافی تعداد وچ بیٹھے ہو، خالق کائنات دا نام بلند ہے، اللہ علی دا بھی خالق ہے، یک زبانوں کے تائید فرما دیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سب بولو نعرہ حیدری۔ یک زبانوں کے ہاتھ جا کے اونچی آواز نال بولو حیدری۔ حسینیت، یزیدیت، قاتلان حسین تے لعنت، پاک سیدہ دا دل دکھانا لیاں تے لعنت، مل کے بواز بلند صلوات پڑھو۔ ہے جی اجازت میں ذکر پاک شروع کر لو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین، صلوات۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، سید العرب والعجم، مکی المدنی کی لا فی شانہی، وما ارسلناک الا رحمت للعالمین، صلوات۔ صاحب تاج والمراج والبراق والعلم، اسمہ مرفوعا منقوشا فی اللوح والقلم، احمد المصطفیٰ، مل کے صلوات۔ سب تو پہلے دعا ہے کریم اللہ تمام اخباب دا فرش ذات ٹرایا قبول و منظور فرماوے۔ جتنے جتنے قدم چل کے دور نزدیک تو صف ذات تشریف لے آئے، اور دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔
امام حسین تانوں کسے دا محتاج نہ کرے، جڑے آئے بیٹھے ہو بطول دا پتر تانوں عرشاں دے رنگ لاوے۔ ہے جی اجازت گفتگو شروع کریے؟ ٹھیک ہے دینے باوے یاری۔ لو جی مجلس مظلوم کربلا اکثر ہر ممبر تے میں آج کل یہ پیغام دے رہے ہیں کہ یہ مجلس حسین بندیاں دی محتاج نہیں بلکہ بندے اس ذکر دے محتاج ہیں۔ جیویں جیویں مالکاں نو منظور ہوندے ہوئے ہوئے عزدار آ جاندے ہوں جن ذاکر آ جاندے وکری گل ہے اساں باجی بنا لی ہے، حالانکہ کام باجی دا نہیں، یہ مظلوم نو پرچان دا کام ہے۔ تو جڑے آئے بیٹھے ہو کافی ہو، تو آغاز مجلس ہے میرا دل ہے، کیونکہ میری مجلس یا قرآن دی آیت تو آغاز ہوندہ ہے یا معصوم دے فرمان تو آغاز ہوندہ ہے۔ تو میرا دل ہے میں فرمان اس ہستی دا آج جناب دے حوالے کران جس زبان چوں اللہ بول دے، والی دو جہاں پاک حسنین دے نانا جان پاک زہرا دا بابا۔ اور یاد رکھنا گجرات کجا گرد و نوالیو تعارف ہمیشہ گھر والیا نال ہوندہ ہے، یاراں نال تعارف نہیں ہوندہ۔ نسد کیا یا نسد کیوں بابا بھٹے شاہ جی جیڑا تعارف ہے نا اے بابا جی گھر والیا نال ہوندہ ہے، یاراں نال تعارف ہے شہزاد نہیں ہوندہ۔ میرے کتنے فرینڈ دوست یار نے کسی نے بھی نہیں میرا تعارف جدو کرانا ہے، جے میرا تعارف دی لوڑ پہ جانی ہے تو میرے گھر والیاں نال ہونا ہے۔ تو میں بھی پاک رسول دا تعارف تو آنو کرایا ہے، زہرا دا بابا ہے، حسنین دا نانا ہے، علی دا بھرا ہے۔ جی انہوں نے آنا سی یہ کوئی ہوندہ دے انہوں کھلوان دے نا دسیا جی؟ ہاں چلو ٹھیک ہے، میرے تے نہ ہے میں اچھا چلو ٹھیک میں تیرے سے دا بھی پڑھ لینا، میں مسکین جا ذاک کرنا جیڑے دل کرنا۔ چلو لو جی اجازت ہے نا جی؟ یہ جڑے تسی آئے بیٹھے ہو تسی ذکر پسند ہو، جڑے ذاکر پسند نہیں ہونا جی آمنے ٹھیک ہے۔ جڑے تسی صبح دے آ کے بیٹھے ہو یقیناً تسی ذکر پسند ہو، تسی مظلوم دی صف ویک کے آئے ہو، تسی ذاکر ویک کے نہیں آئے یار۔ تو تسا ساتھ دینا ہے سن دسنا ہے کہ چاند بندیاں بھی مجلس ہو جاندی ہے جو ذکر بندیاں دا محتاج۔ چلو جی بسم اللہ جی ذاکر صاحب۔ تو جس زبان چو اللہ بول دا ہے سار تو لے کے پیران تک انسان اللہ دیاں طرح طرح نعمتیں چل لپٹے ہے۔ تسی ویکھ لو دنیا دی کسے مارکیٹ ٹور جاؤ جڑیاں رحمان مفت چیزاں عطا کیتیاں نے او نہ لکھی نہ کروڑی اکھ کدھروں بھی لین ٹور جو تو نہیں لبے گی۔ جگر لوگاں دا ڈیمج ہو رہا ہے، ٹرانسپلانٹ ہوندی ہے، رب دا بنایا نال پیوند ہوندہ ہے، بندے دا بنایا جگر کام نہیں پیا ہوندا۔ آؤ جی شاہ جی میں بسم اللہ کرا جی۔ اے گردہ واش ہو جاندہ ہے، ڈیمج ہو جاندہ ہے، رب دا دتی ہے ہی پہ لگدہ ہے، انسان دا بنایا گردہ کام نہیں پیا ہوندا۔ اسے طریقے نالے جڑی زبانیں بھی اللہ دی نعمت ہے۔ اے دے سرے تے تسی بول رہے ہو مجلسی سبحان اللہ واہ واہ کر کے ڈبل کام کر رہے ہو، ایک تے ثواب بھی لے رہے ہو، دوسرا اپنی ماں دی شرافت دی گواہی بھی دے رہے ہو۔ یا میں صدقے ہو میں بسم اللہ کرا۔ تو مظلوم دی صافی چ بولیا کرو، قسم خدا دی یہ ذکر ایک بڑا انمول خزانہ ہے جنہوں اسی کسی اور پاسے لے ٹرے ہیں۔ کتھے گئے آج تو 25-30 سال پہلے گجرپور بابا جی مجلس ہوندی آئی تے لالے زور شاہ اور مالک درجات بلند کریں انہوں نے نال اسی ٹور گئے تھے اسا کیا جہاں تک ہی اسی ہوندے ہیں نکے نکے اسا کیا لالا جی مجمع تے انہیں ہے کوئی نہیں تے چکویں پھر انہوں نے آکھیا ہوتے میں ممبر تے نہیں دا سکتا تے انہوں نے کیا تُسی کی سمجھ دو مجلس بندیاں نال ہوندی ہے مجلس امام دی خشنودی نال ہوندی ہے۔
یعنی اینج بھی اسی بندیاں نال ویکھیا وقت گزاریا ہے انہاں کیا ہونے جڑے جنوں منظوری ہوئی وہ آ جدا قسم خدا دی او مدو شاہراں ہو جانا اور 5-7 جیاں ہونا انج مجلس ہونی او گریا او واہ واہ ہی نہیں سانو لب رہی کدھروں ساڈے چ کمی ہے خدا را سانو اپنے آپ ٹھیک کرنا پوے دا بما میرے تسی ٹھیک کرنا تسی تھوڑا جا تعاون کرو نا تو سارا کوئی ٹھیک ہو جائے گا تو ہن تو ماحول سونا بن گیا ہے میں جناب دے سامنے جلدی دے نال فرمان جناب تک پہنچاواں جڑا مجلس وچ آیا وہ ایک پیغام لے جائے یعنی زبان اللہ دی نعمت ہے یہ بھی کدھروں نہیں لبدی کائنات نو زبانہ عطا کر کے اللہ انہاں دے اختیار ہی دے دیتی ہیں فرمایا نعمت میری ہے حوالے تیرے وے اچھا بولیں گا اجر عظیم عطا کروں گا برا بولیں گا جتھے میں پھر غفور الرحیم ہاں اتھے میں قہار و جبار بھی ہاں پھر میں سختی نال بھی پیش آواں گا لیکن گلاں ہون گیاں میدان محشر کائنات نو زبانہ عطا کر کے اللہ انہاں دے اختیار ہی دتیاں کنجا لیو واحد زبان مصطفیٰ جڑی دتی مصطفیٰ نو میں تے اختیار اللہ اپنے چ رکھ لے سارے ہاتھ جاؤ حیدری میں صدقے ہوں اچھا جی اے یار میں صدقے ہوں تو فرمایا جو بولے گا میرے حکم نال بولے گا اور جملہ میں آگ جاواں نبی آگیا مالک زبان ایک کیسی جو تم ہی بولنا ہے میں بھی بولنا ہے بندیاں نو کیویں پتہ لگے گا فرمایا مصطفیٰ جدن میں بولیا قرآن آکھ دیں جدن تو بولیا حدیث آکھ دیں میں صدقے پھر اتنی صداقت نال بولیا ہے اتنی صداقت نال بولیا ہے 1400 سال بعد قرآن ہے حدیث ہے تو جس زبان چو اللہ بولتا ہے اس سے زبان چوں علی علیہ السلام دی فضیلت دا ایک قصیدہ جڑا میں جناب نو سر تو بغیر سنانا ہے ٹھیک ہے یعنی کیوں نہ آکھاں قصیدہ مرتضیٰ با زبان مصطفیٰ اے آج رجب دی 10 ہو گئی تو رجب نو سامنے رکھ کے تو میرا دل میں جناب دے حوالے جملہ کر جاواں پاک رسول فرما رہے نے میرا امتی میرا کلمہ گو میری زبان دی صداقت تے ایمان رکھ کے یقین رکھ کے ایمان لے آون والا یاد رکھی اللہ نے اس کائنات تے بسم اللہ جی میرے بھرا علی نو 3 ایسیاں فضیلتاں عطا کیتیاں نے جڑیاں جہان دے کسے بندے کول نہیں گل شیعہ دی ہوئے تے انکاری کرنی ہے تے جے گل پاک رسول دی ہے تے پھر سوچنا ضرور ہے یہ دیتے عمل کرنا ہے یہ دی انکاری کرن اللہ دائرہ اسلام جو خارج ہوئے گا شیعہ دا کوئی نقصان نہیں کرے گا کہ جہان دا کسے بندے کو لو 3 فضیلتہ نہیں اور پاک رسول فرما رہے نے نہ کسے نبی کول نہ رسول کول نہ ولی کول نہ درویش کول نہ فقیر کول حتیٰ کہ میں مصطفیٰ دے صدقے چلا کائنات بنائیے او 3 فضیلتان دا میں مصطفیٰ نو بھی شرف حاصل نہیں ہویا ہوئے ہوئے میں صدقے ہوں بہت مہربانی ایا میں صدقے ہوں بہت مہربانی جی میں صدقے ہوں جب بطول دا پتر راضی ہو جائے نا تے ایویں کام سدھے پے ہوندے نے بندے دی کوئی کمال نہیں ہوندی کیوں چاچا جی گل جب امام حسین بادشاہ ترس کر دے من سارے نظام سدھے ہو جاندے حتیٰ کہ میں مصطفیٰ دے حصے چ بھی نہیں آئیاں پریشان صحابہ کرام انہاں کہا یا رسول اللہ او 3 فضیلتاں کیڑیاں نے فرمایا سنو جڑی پہلی فضیلت علی دے حصے چاہیے کائنات دے کسے بندے دے حصے چ نہیں آئی اللہ نے میرے بیرا علی نو اس دنیا تے آون واسطے گھر کعبہ عطا کیتا ہے بولو جنہاں نو سمجھ آ رہی ہے کیا میں صدقے ہوں میں بسم اللہ کروں یا اللہ نے آؤ جی اسدی صاحب بسم اللہ جی میرے برا علی نو یا میرے برا علی نو اس دنیا تے آون واسطے گھر کعبہ عطا کیتا ہے
اور قرآن دی روح نال اس روح زمین تے جڑا پہلا گھر ہے وہ کعبہ ہے. آدم آئے نے کعبہ موجود ہے لیکن کعبے چ نہیں آئے. نوح آئے نے کعبہ موجود ہے لیکن کعبے چ نہیں آئے. موسیٰ و عیسیٰ آئے نے کعبہ موجود ہے لیکن کعبے چ بھائی جان نہیں آئے. یعقوب و یوسف آئے نے کعبہ موجود ہے لیکن کعبے چ نہیں آئے. حتیٰ کہ سرکار مصطفیٰ فرمایا یاد رکھنا میں بھی آیا کعبہ موجود ہے، میں کعبے چ نہیں آیا، میں عبداللہ دے گھر آیا. میں صدقے ہوں. تو سوال پیدا ہو سکتا ہے نہ علی تو کوئی پہلے آیا ہے نہ علی تو کوئی بعد چ آیا ہے. اس صرف عمران دا پتر علی کیوں کعبے چ آیا ہے؟ لفظ کیوں بعد جو ہونا ہے سوچنے والی گل ہے نا، کیوں آئے؟ گل شیعہ کو پوچھو گے تو سنیاں آنا ہے شیعہ نے دسی آئی، سنیاں کو پوچھو گے تو شیعہ کرنا نہ. شیعہ سنی دی گل کرنے ہیں. آؤ قرآن والے پاس. قرآن دے ہر خشک و تر دا ذکر میرے چ موجود ہے. قرآن کو پوچھنے والی گل ہے. ایک صحابی گزرے نے، عبداللہ نام ہے انہوں دا شاید، او بھیڑ بکریاں اٹھ چار دے آن نہ جڑے ویلے تے انہوں دا اٹھ گم ہوندہ ہی تو تلاش نہ کر دے. وہ گھر آ کے قرآن کھول کے آدھے آن تیرا جو دعوے ہر خشک و تر دا ذکر تیرے چ موجود ہے، دس میرا اٹھ کتے وے. اوئے اوئے بولو تو صحیح جنہوں سمجھ آ رہے یار. او قرآن کو لو پوچھ کے اپنا اٹھ لب لیندے ہی. جے او صحابی قرآن کو لو پوچھ کے اٹھ لب سکتا ہے تے اسی قرآن کو لو یہ نہیں پوچھ سکتے علی کعبے چ کیوں آئے. میں صدقے ہوں، میں صدقے ہوں. اور اس صحابی نو مفسر قرآن بھی لکھیا گیا ہے. او دی وجہ کی ہے کہ چھوٹی 11 سال دی عمر چ اور دی وجہ ہے کہ آدھے نے جو پاک رسول ایک باری مدینے دے باہر بیٹھے ہونے تے گٹھلی کھجور پاک رسول انہاں دے سامنے کھادی. صحابہ سارے تشریف فرمان تے جڑی گٹھلی ہوندی ہے کھان تو بعد وہ سٹن لگے نے تے اس شہزادے جلدی دے نال دوے ہاتھ ودا کے آکھیا حسنین دا صدقہ اس نو سٹو نہیں، اے مینوں دے چھوڑ. پاک رسول ویکھیا جڑے ویلے ہر شے معیار تے پوری اتری ادھر میں جاؤں گا پھر لمبا ہو جائے گا. او لواب دہن رسالت نال جڑی تر گٹھلی آئی نا جنوں گٹکاں نہیں آسی بسم اللہ جی او ادھے ہاتھ تے رکھی. اس فوراً انتظار کیتی ہوں بغیر او اپنے منہ چ رکھ کے چوسنی شروع کیتی. آدھے نے ادھر لواب دہن رسالت سے تر گٹھلی اس کی زبان پر آنا تھی، ادھر علم کا سمندر اس کے اندر ٹھاٹھے مارنے لگا. ہوئے ہوئے اور وجہ ہے کہ اس نے پاک رسول دی جڑی لعاب دہن رسالت نالو تر گٹھلی آئی وہ چوسی آئی تو باقی صحابیاں جیا نہیں رہا. ملا تو مرنا نہیں، جیڑا گٹھلی چوس لے او باقی صحابیاں جیا نہیں رہندا تے جنہوں آمدیاں زبان مل جائے. یا قرآن میں بسم اللہ کرا جائے گھبرائے تے نہیں جناب بس ہے نا وسائی بھی کٹ دیا ہوتے رام رام نال داد دین دیا ہوکے. جی میں بسم اللہ کرا ٹھیک ہے ذاکر صاحب. قرآن کو لو پوچھئے کہ علی کعبے چ کیوں آئیں تو قرآن آ گیا گال سنو میں اشارے کرنا میں گال رڑے نہیں چاڑ دا. قرآن چو دو اشارے ملے. قرآن آدھا ہے میں مرد نو عورت فضیلت بخشی ہے، مرد عورتاں دے حاکم. ہون سوچو علی کعبے چ کیوں آئیں؟ کیوں روز ازل فیصلہ ہو چکائی کہ علی دی شادی ہونی ہے زہرا نال. متے زہرا علی بادشاہ دی حویلی چ بیٹھ کے ایک دن ہی آکھ دیں دی یا علی میں یوں
جیڑی محمد دے گھر آئیاں تے علی سینہ تان کے آدھا میں ہوا جیڑا اللہ دے گھر آیا میں صدقے ہوا ہاتھ چاہو یک زبان حیدری میں صدقے ہوا میں صدقے ہوا میں بسم اللہ کرا ہر پاسیوں مرد نو عورت نالوں افضل ہونا چاہیے بیوی لے بھی ہے نا ایم اے پڑھی ہوئی تھی آپ ہوئی ہے نا میٹرک تو بندہ پھر جھوٹیاں خوش آمدہ ہی چی لگا رہن دے پھر بانڈے کھڑکن ہی کھڑکن ٹھیک ہے کی ہے میرے سبحان اللہ جی چلو جی فریش ہو گئے اچھا جی آئیں جے گالے تو لہذا مرد ہر پاسیوں افضل ہونا چاہیے توجہ صاحبان دی تیر القادری کمال کار دیتی اسا کیا ہے میں پھر سوشل میڈیا تو میں سیو بھی کر لیا اسا کیا بڑا ہی سوچیا بڑیاں کتاباں پڑھیاں کہ بھائی یہ عمران دا پتر ہی کیوں کعبے چاہے اخیر آدھے اتنے عرصے دی میری تحقیق ایسے نتیجے تے پہنچی ہے جے دولن مصطفیٰ دے گھر دی ہوئے تے دولہ اللہ دے گھر دا سنا یا علی میں صدقے ہوں بہت مہربانی جی پہلی فضیلت اللہ نے علی نو اس دنیا تے آمن واسطے گھر کا بات آکی اور پھر ویکھ لو چلو جملہ ہے نا اجازت پڑھ لے جشن آ رہی ہے اور پھر انجلی مولا آئین آج بھی وہ نشان باقی ہے جڑی کوئی طاقت مٹا ہی نہیں سکی آج نے پتہ نہیں شیعہ کون نے میں دسنا جڑی کعبے چ لکیر ہے نا وہ دے فقیر نے اور اتنے سونا چاندی بھرے پھر بھی وہ دراڑ نہیں پہ مک دی ایک دفعہ سعودیہ دے کہ حکمران اس جرمن تو انجینئر ملایا اس آکھیا ساڑھے تے اوکھی بن گئی یا وہ آیا جڑ ویلے تے انہوں آگ لے گیا کعبے چ تے اوک کپڑا ہٹا کے آدھے اے دراڑ ختم کرنی انہیں آکھیا انہیں سارے کامات منو جرمنیوں بلائی منو دس میں تنوں اوتھے نسخہ دیندہ او تسی ملا کے لاندے تے مک جانا اس آکھیا نہیں اسی بڑے بڑے نسخے لائے اور اس نسخہ ملا کے لا کے تے اس آکھیا لے اینا سارا کام سی تھوڑی دیر ہو جڑی وقت دا ہائی خدا انہیں انتظار کیتا انہیں ویکھیا جی دراڑ فل ہو گئی ہے ہون جڑا بندہ نہ بولیا میں تکلیف ہو سی ایدو سونی تے آسان گفتگو کوئی نہیں تے رجب 10 تے 2 دن رہ گئے نے پھر شیعہ دے پہلے امام دی آمد ہے تے جڑے بندے جشنائچ بھی مصروف ہو وہ بھی سار چانا او جڑا وقت آئی انہیں ویکھیا جی دراڑ فل ہو گئی او سعودی حکمران آلے پاسے منہ کر کے کانڈ دراڑ آلے پاسے کر کے دلے اینی ساری گال آئی دراڑ تے ختم ہو گئی ہے ہسیا او حکمران آدھے تم میرے الویک کے پیاس نے دیوار تیرے الویک کے پیاس نے اوئے جنہاں نے سمجھ آئی ہے یا او مڑ کے ویکھیا نا تے دراڑ انجی ہے اس انجینئر کمال جرمن والے کار دیتی اس آکھیا دراڑ اوتھے دل تیرا شکستہ کیوں میں اس آکھیا انہی تے ختم کرنے نا اور ایسا موجزہ ہے انہی پھر نام مننا لیا دیا تے جیلہ آنگی بھریاں نے ایدو بڑا موجزہ کیڑا ہوئے علی مولا دی فضیلت تھا اور کہاں چٹے علی گال جے بس ایدو اگے گال کو نہیں گجراتی ہو ساری بیٹھے پھالی آلے ہیں پہلی فضیلت اللہ نے علی نو اس دنیا تے آمن واسطے گھر کا بات آگی تھا دوسری فضیلت اللہ نے علی نو اس جہان تے زوجہ بطول عطا کی تھی تھاک پہ ہوتے مقا لینے ہیں تو اڈے تامن نال ہی پڑھنے ویکھو نا میں وانڈ کرائیں یعنی پاک رسول فرما رہے نے میریاں 9 نے 11 نے یا 13 نے اطراف کر رہے نے انہاں چو ایک بھی بطول نہیں بولے ہی نہیں تو سی میرے بار کون ہے بطول جس نو مسلح عبادت تے آمن تک وضو دی ضرورت ہی نہ ہوئے اس نو بطول آتے ہے مریم
عیسیٰ دی ماں بھی بطول ہے، زہرا بھی بطول. فرق دساں تو تواڈے کول داد وصول کراں. مریم شوہر دے بغیر بطول ہے، زہرا شوہر رکھ کے بطول ہے. اللہ مریم دا ایک پتر معصوم ہے، زہرا دے 11 پتر معصوم. اللہ نے علی نو اس دنیا تے گھر آباد کرن واسطے زوجہ بطول عطا کی. تیسری تے آخری فضیلت جڑی جہان دے کسے بندے کول نہیں، پاک رسول فرما رہے ہیں حتیٰ کہ میرے کول بھی نہیں ہو. کیڑی ہے؟ اللہ نے علی نو جہاد کرن واسطے تلوار ذوالفقار عرشاں تو معجزے نال بھیجی. اور پتہ ہی نا ہندکی چ کنیاں 8 ٹوٹ گئیاں. علی مولا فرمایا یا رسول اللہ میرے کو تو تلواراں ٹوٹی جاندیاں نے پیاں، جڑے تواڈے سجے کبے نے لڑنا تے نہ ہے کوئی نہیں، انہاں دیاں تلواراں ہی من لے دیو. اور یہ وکری گل ہے، فتح میرا مرشد علی کردا ہی تے کھجوراں کوئی لے جاندا ہے. بولے ہی نہیں تسی میرے نال. جب 8 ٹوٹیاں آواز قدرت آئی، جبریل جی رب جلیل میرے کارخانے قدرت کوئی تلوار پہ ہی ہوئی ہے؟ اس نے کہا جی مالک پہ ہی ہوئی ہے. فرمایا اس نو چاہ فوراً جا کے میرے علی دے ہتھی دے. اس نے کہا بادشاہ تہاڈا حکم ہو گیا جا رہے ہیں، لیکن آج تک کسی اور نو دیتی نہیں جے. فرمایا آج تک کسی اور نو اے چلاون والا ہے ہی کوئی نہیں. منو مظہر ہی نہیں نظر آیا. اور فرمایا جا کے میرے مصطفیٰ نو آخ اللہ پیادہ ہی میرا محبوب اگے 8 ٹوٹیاں نے، ہون جڑی میں بھیج رہا صرف کلا علی نہیں، علی تو لے کے 12ویں مادی تک پہ چلاون ٹیڑی بھی ہو گئی تے آکھیں اللہ معجزہ ہی نہیں بنایا. میں صدقے ہوں. ایک چھوٹا جا واقعہ سنا لا اسے تلوار دے متعلق. کو چاند بندے بسم اللہ کیتی ہے. اچھا چلو. اور قسم خدا دی میں حلفن قسم الامام دے ممبر تک لوگ بابا جی آکھ سکنا کہ لوگاں دے امام ان پڑھ نکلے نے، میرے مرشد علی دی تلوار پڑھی لکھی نکلی. یار ایک جانگے جو پتہ نہیں مالک اس طرح کیا میں بھی انہیں مارے نے تے علی مولا بھی انہیں مارے نے. آج تے کام برابر ہو گیا. فرمایا مالک کلمہ دوبارہ پڑھ، جڑا ذرا دل چ بھی ساڑی برابری سوچے نا. اوئے اوئے بولے ہی نہیں تسی میرے نال. بادشاہ معافی. انہاں کہا تو جڑا تیرے سامنے آیا نا تو رڑیاں کڈیاں نے تے میری جڑی ذوالفقار ہے نا جڑے ویلے میں وار کرنا نا جس تے میں وار کرنا وہ دی شارگ دے قریب آ کے وہ دیاں 7 نسلوں دا مطالعہ کر دی. اگر 7ویں نسل چ بھی کوئی ساڈا محب جمن والا آمدہ ہوئے نا تے میری ذوالفقار اس نو چھوڑ کے اگے چلی جائے. میں صدقے جڑا علی اتنی عزت و عظمت دا مالک ہے اسے دے پتر دا کفن کوئی نہیں دی چادر کوئی. جی بابا جی میں بچہ تو اڈا میں لاکھ واری پیاک تو اسی حکم کرو. پتر دا کفن شہزاد کوئی نہیں. علی شاہ جی دی میں صدقے ہاں ہین تے کائنات دے امیر امت نے جو دیتے ہیں میں وہ دس رہے ہیں. اللہ تے فضیلتہ نال نوازیا. ایک میں پڑھنا تے کچھ ہو رہا ہی ہونا پروگرام بن گیا تے جی آکھو تے وہ میں پڑھ دے ماں، لیکن اس تو پہلے میں ایک گل کرانگا. ہن آرام نہ سننا جی. تسی ہائے بھی کر دے آؤ میریاں گلاں میں سن دے آؤ. فضائل جتنا پڑھے ہے وہ تساں اپنی مرضی نال سنیا. اے میرے بدے ہوئے ہاتھ نے جڑے گھروں ٹور آئے ہو آئے تسی مصیب واسطے ہو. کیوں؟ مجلس عزا
یعنی ازا رون والی مجلس ہے، تسی رون واسطے آمدے ہو۔ میرا مسلمان بھائی یاد رکھیں، دنیا داری چوکھی بنے تو بندے مال دی قربانی دیں دیں، مال تو گال کنجا لیو اگے ودے، پھر بندے قربانی دے سکتے نے، جان دی دین تے بڑی چھال مارن گے تے پتران دی قربانی دین گے، دھیاں دی قربانی آج تک کسی نے۔ چٹیاں داڑیاں لے میرے سامنے بیٹھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، میں نے کلمے دے تقدس دی قسمیں کنجا لے ہو، علی او محافظ دین ہے جس دین پچھے پتر بھی قربان کیتے نے، دھیاں بھی قربان کیتی ہیں۔ کتنیاں دھیاں نے میرے مرشد علی دیاں، چھوڑ دینے رونا پٹنا، کسے طرح ہی چو دوں دیاں اکٹھیاں قبراں بھی کھا دے، کتے شام کتے لاہور کتے مدینہ رول کے مر گئی، یعنی مرشد علی دیاں دیاں۔ اینج دیاں رولیاں، اینج دیاں رولیاں، قبران نال قبران نال، اتنا ماریا مسلمانہ، اتنا ماریا۔ واقعہ کربلا اور شام دے بعد جڑے ویلے علی دی دی اجڑ کے مدینے آئی ہے نا، سکے بھرا حنفیہ نہیں پہچانیا۔ جی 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 بشیر اعلان کیتا نا، میں اکثر تو انہوں مضمون سنا چکیا، تے حنفیہ باہر آئے، ویکھیا کہ یہ ایک خیمہ کالا علم ترے محمل، آدھنے عرب دا کوئی اجڑیا کافل ہے، 53.5 لے کے گیا۔ یہ ویک کے نا منظر واپس مڑے نے، یہاں کانڈ پچھو آواز آئی، السلام علیکہ یا ابن امیر المومنین، علی دا پتر میرا سلام۔ حنفیہ مڑ کے آدھنے لے جاتے فضال ہے، فرمایا میں ہی تو آڈی فضا، فرمایا جے تسی فضا ہو تو میری دی زینب کی نگئی۔ فضا اتھے لے آئیے جتے 12 آیتاں قرآن دیاں مٹیاں تے بیٹھیاں، ایک ایک دا چہرہ ویکھن تو بعد آدھنے منو اینا چو زینب نظر نہیں آ رہی۔ اس ویلے فضا قسم چاہ کے آدھی پتر علی دا من جا ایو زینب، میں صدقے میں صدقے، سارے مزاج ملاؤ اور تیریاں دیاں دے نصیب چنگے ہون، پتران دے نصیب چنگے ہون، ایڈا سونا رونا لے، میں صدقے میں صدقے۔ دو دیاں چھوڑ گئی آئی، دیاں نہ پہچانیا، سکے وارث نہیں پہچانیا۔ بی بی دا ایک لقب ام المصائب، آج میں بی بی دے دکھ پڑھنا چاہنا، پیوں جو 15 رجب پھر شہادت بھی ہے، تو پیو دی فضیلت میں دسی ہے، ہون میں دساں اس سے پیو دی غربت کی آئی۔ ام المصائب دکھاں دی ماں، یعنی اس بی بی نو آکھیا جاندہ ہے جس زندگی چے لمحہ بھی سکھ دا نہ ویکھیا ہو۔ ہن پھر میں پچھو شروع ہوا، 4 سال دی آئی تے اکھاں نال ماں قتل ہوندی ویکھی سو، پڑھ گیا میں کلیاں بے کے سوچنا، پھر ماں نو پٹیاں بن دی رہی، پھر بابے نو ضرب لگ گئی، جو بابے نو پٹیاں لان لگی نا تے علی آکھیا نا بیٹا تو نہ پٹیاں بن، اس ویلے آدھی ہے بابا میں کوئی آج بنن لگی نا۔ کیا بات ہے یار، شاءاللہ تیرے تے حسین دی ماں راضی ہوئے، بابا میں تے 4 سال دی آئی تے ماں نو بن دی رہی ہیں۔ پھر حسن دے جنازے تے تیر لگی، تیر چھک دی رہی، پھر مدینہ چھٹ گیا، کربلا چھٹ، پھر مکہ چھٹیا، بد احرام تروڑے، پھر نسل مکائی، پھر کربلا تو لے کے شام تک کیویں براواں دے قاتلاں نال سفر کر دی رہے۔ 302 دے راضی نامے دئیے نا تے بہن اندر بیٹھی ہوئے نا، تے جڑے ویلے پریا پنچایت وچ بزرگ گل مکا لیندے نے تے پھر آندے نے
बेटा सा राजीनामा दे दिता तो एको गल कर दी है, कर लीजिए ना अपनी मर्जी, ठीक है जो तुहाडा फैसला है। हुण मैं आमीन करनी हाँ, मैं इनकारी नहीं करती, लेकिन भैन दी शर्त जे मेरे वीर दे कातल नूं आख देना साडी गली च ना नहीं है। पता नहीं किन्हां समझ आई है तो किन्हां नहीं आई। और भैणा बिरावां दे कातलां दा गली च टुरना कबूल नहीं करदियां। अल्लाह जाने ज़ैनब नाल किवें टुरदी रही। करबला तो लैके शाम ताईं सज्जे वेंदी आई ते हुसैन दे कातल आए करो ना, खब्बे वेंदी आई ते हुसैन। मरहबा भाई मरहबा। मैं आओ हसन वाली गल है तो रल के हसने आ। क्या बात है, शाला कोका कबूल होनी। मैं सदके होवां, मैं सदके होवां। उम्मल मसाइब मैं दसिया तुहानूं, फिर तुहाडे सामने दस रहा कि धियां नहीं पहचानिया, वारस नहीं पहचानिया। हो मैं सदके होवां। चलो इत्थे एक गल ना करिए, माहौल सोहना बन गया। ए मैंबर ते बाबा जी मेरे हाथ में तीर चाचा जी, मैं जुमला नहीं पढ़ना, लेकिन तुहाडा माहौल वेख के मेरा दिल है। दुआ करो शाला किसी शरीफ दी धी सावरे घर औखी ना होवे। ये हुण चिट्टियां दाड़ियां वाले समझणगे। धी औखे होवे ते पेके बूहे ते आवे, प्यो पूछे ना तो बड़ी भी औखी होवे ते हस के आदी है नहीं अब्बा जी बड़ा सोहना पी वसनी। बस मैं बयान करन लगा। आदि अपनी दवाई शवाई टाइम ना लैव्या करो, मेरी परवाह नहीं करनी। बिरा सामने आवे तो आदि है वीरा मनु उत्थे किसी शायद की कमी नहीं थी। शीया तो शीया रो, सुन्नी है तो सुन्नी रो। मैं कोई तेरे फिरकियां नूं खिताब करन आया? मैं तो मजलूम की कहानी सुनान आया, लेकिन मेरा दिल है मैं माशरे दे नाल गल करके तेरे अंदरों हाय कड्डा जिहड़ी हुसैन दे जख्म दा मलम बन जाए। मनो होर चाहिदा की है। मैं बिस्मिल्ला करा बाबा जी। जेड़े वेले शीया शीया रो, सुन्नी है सुन्नी रो, लेकिन एक गल दा फैसला कर, प्यू पुछे नहीं दसदी, बिरा पुछे नहीं दसदी। हुण आप फैसला करो तो जेड़े वेले औखियां दियां मावां दे सामने आओ। नहीं तुसी पिछे रह गए हो ना। अक्खा नाल वेखे असदी साहब सारी सारी रात मावां दे गल च मई पा के आदियां ने अम्मा बड़ियां ही औखियां, अम्मा कुछ दिन नहीं होए ना मैनू मेरे प्यू दा मेहना दिते, अम्मा मैनू इत्थे ओ तंगी आई, अम्मा मैनू इत्थे ए तकलीफ आई। ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अली वलीउल्लाह। ए वजह साडे रोण दी। जेड़े वेले उजड़ के मदीने आइए, बिरा हनफिया पूछिए, ज़ैनब नहीं दसिया। हसन दी कबर ते आइए, हसन कबर च पुछदा रहा नहीं दसिया। नाने को लाइए नहीं दसिया। ते जेड़े वेले आइए ना बकीए मां ज़हरा दी कबर ते खलोती ज़ैनब मुंह दे बाहर जड़ पई। कबर नुहान ना ला गया दी अम्मा बाहर आ, ज़ैनब उजड़ के आ गई। ओए अम्मा मैं बिरावां दे कातरां नाल सफर करती रही हां, अम्मा मेरी अखां। मरहबा मरहबा मरहबा। मैं सदके होवां भाई रजी, मालक प्यो दे दर्जात बुलंद होवन। ओ मैं बिस्मिल्लाह करा। अजे भी कोई बंदे मैं वेख रहा पीर बूटे शाह जी जिन्हां दी हाय नहीं निकली। इदू गल मैं केड़ी आसान करा। इन्हां दे जिक्र चांसू ते मुसाफर शाम दी अता है ना, मेरा तो अपना आ गया अखतार हो गई है। लेकिन हाय ज़रूर करया करो, जाकर दी जाकरी वास्ते नहीं, उन्हां दी मजलूमियत वास्ते। अम्मा अम्मा तुसी एक दरबार च गए हो ना, हुसैन अली गल्लां मेरी सैन दियां याद कर लई ते कल्लियां बह के प्यार होवेगा। अम्मा तुसी एक दरबार च गए हो ना, अम्मा मैं त्रौं दरबार च गई हाँ। अम्मा तुसा खुतबा पढ़े, तुहाडे को गवाह मंगे ने ना। अम्मा जदन तेरी धी ज़ैनब खुतबा पढ़िया, नबी ने पुछदे आन अली कित्थे पिया बोलदा है। अम्मा अम्मा मैं नाने नहीं समझाता, बिरा हनफिया नहीं सुझाने। अम्मा नाने बड़ा पूछे दस, अम्मा दुख मैं तेनों ही सुनाने नहीं। अम्मा वर्का बिन नौफल ओ लईन आई जिदे हाथ च लंबा नेजा दिता ने। जी जी कलियां बह के रोना हो तो जुमले ही काफ़ी। अम्मा उस लईन की ड्यूटी लाई ने
جو سارے راہ علی دی دین سون نہیں دے. اما میری آنکھاں دا نور مک گئی. اما میں ٹری آئی تو میں تھوڑا وعدہ کیتا ہی نا اے صافے اینج آرام نال بہ کے سنیا کرو ہائے کریا کرو سائی کڈیا کرو کھلو کے تے او روے نا باجوہ صاحب جی دی اتھے اتھر ہوئے خلوص نال روو نہیں کھلونا چاہیے دا. ہاں جی سٹ پہندی ہے بندے دی آپے تو گل باہر ہوندی ہے 100 باری کھلو کے بھی روندا ہے بندہ لیکن کھلو کے او روے جی دی اتھے اتھر ہوئے. تھوڑا رو لو خلوص اللہ رو لو. اما میں عباس براد عالم بڑی مضبوطی نال شام ہی چلائیں. اما کسے کتے دی جرت بھی نہیں جو قیامت تک میرے ویر دا عالم لاوے. اما میں زینب اما میں تن دکھ اتنے کنے نا قیامت تک ذاکر پڑھ دے رہن گے میرے دکھ نہیں مکن گے. قبر آواز آئی وے ماں مری میں نے بھی تے داسنا کیڑے دکھ نہیں. آدھی اما ایک ایسا ہی ہو جائے جڑا تیری دھی نو قبر چ بھی روائے گا معاشری چ بھی روائے گا جنت چ بھی روائے گا. بطول دی قبر حل گئی قبر آواز آئی زینب کیڑا وکھرا دکھی ہون قبر تے متھا مار کے آدھی ہے دکھی ہو نہیں بولنا عباس دا قاتل ساڈے خیمے وچ بہت دیر کھلوتا رے. اما میں زینب مرحبا بھائی کوشش کرو نا میں صدقے ہوں میں صدقے ہوں یار کیا بات ہے ایدہ نام مجلس ہے. اما میں تھے نہیں رانا اما وطن تے ہوئی ہے نا جملہ ایس جملے تے لو جی میرے مرشد دا ممبرے ایک قبر حسین ہے بھائی جس بندے اس جملے تے ہائے نہ کیتی میں ممبر تو دکھ لے کے لوں گا. شاید میری ذاکری دنیا چ بی بی پاک دا ماں دی قبر تے آ کے گلاں کرنے چ اس تو وڈا مصائب ہی نہ ہوئے. اما میں ایتھے نہیں رہنا اے تے امامت دیاں مانتاں جڑیاں تواڈے تک پہنچانیاں جڑا وعدہ کیتا ہی وہ پورا کرن لگیاں. دو گلاں نے جی سر چانا. پہلی گل باکر سجاد بیٹا قریب آؤ جی اما پیو پتران دے ہاتھ ناپ کیا دیئے لو اما اپنی امانت سنبھالو مینو ماں آکھنا لا کوئی نہیں. تھوڑے امدیاں توجہ کیتی ہے نا اینا اچھتے رضوی بھی ہومن گے نقوی بھی ہومن گے جعفری بھی ہومن گے بوہ تے میرا بات ہو میں صدقے ہوں اے جملے بھائی جس آئے نہ کیتی میں دکھ لے کے جاؤں گا. اما میں امانتا تو اڈے حوالے کیتیاں ہون اما میں تھے رانا نہیں قبر آواز آئی ہے تے کتھے رانا ہی رو کیا دیئے وطن تے ہوئی ہے نا جتھے سکینہ گم ہو گیا. اما میں ٹریاں تے میں نوادی آئی اما جلدی آ جائیں میرے بابے دے قاتلان دا شہر شام مرحبا متے نیزے لے کے آ جامن میں صدقے اللہ جی میں بسم اللہ کر ایتھے پھر آکیا سمہ حنفیہ برات نہیں سنجاتا بزرگو شاءاللہ اولاد تے سایہ قائم رو بجی اڈا سونا پہ رون دے ہو یار عبادت آئی اس آڈے رون دے سپا پانا اسی کیڑے پاسے لے ٹرے ہیں معافی منگیا کرو بی بی پاک معاف کر اتنا پیارا ذکر چاند بد نسلیاں دے ڈھائے چاڑ کے آن قریب ہے میرے بارہویں دا ظہور مظلوم ضروری بے وارث دیوں موت آوے اس بندے نو جڑا ذرا باروی سوچے دے متعلق غلط اما حنفیہ نہیں پہچانیا ویکھاں گی شوہر پہچان دے یا نہیں ویکھاں گی دیاں پہچان دی سکیاں دیاں نہ پہچانیا
پھر 5 سال دا قیام ہے، چلو یار اتنے وین کریے، ڈیر لمبا پڑ گیا، گڑی دے 2 منٹ دا ایک وین، حد 4 منٹ دا وین ہوئے گا، بس میں کرن لگا۔ پھر 5 سال قیام کیتا، انہاں 5 سالاں 2 ہی کام کر دیا ہے، یا مٹیاں تے بہ کے حسین نو رون دیا، یا نماز واجبہ پڑھ دیا۔ مدینے دیاں عورتاں آمنا نہ تے دسنا، مدینے دیاں عورتاں، میں زینب دے ویدیاں میرے 9 برا قتل ہوئے، اصغر سب تو چھوٹا ہی دن نیچ 3 واری کٹھانے، قاسم زندہ ہی تلاج تے گھوڑے بجان دے گئے، او جنہوں میں 18 سال کاج کاج کے پالیا انہوں برچھی کھا گئے، او پھر میں نے کڑیاں پا کے شام دے بازاریں پھر آیا، اے میں نے اتھے کھلوایا نے جتھے شریف مرد 1 منٹ نہیں کھلوا دا، میں 9 گھنٹے کھلوایا۔ او پھر حال چال مچ گئی مدینے چ، پہلا انقلاب عورتاں لے آندا ہے، تبلیغ اتنی آئی، وین چ پاور اتنی آئی، او والی مدینہ خط لکھیا والی شام نو نے آکھیا غرق ہو جائے گی تیری شام، علی دی دھی دا رونا چپ کرا یا دا ملک بدر کرا۔ پھر سپاہی آئے، انہاں کیا سجاد مان واق رونا چپ کرے، فرمایا کی میں چپ کرے جے سکھا نال قطار براواں دی مریدی ویکھی۔ چلو میں مقامہ لمبا ہو گیا، پھر کڑیاں لگیاں، آج جتھے سیدزادی دا مزار ہے، سونا پہ وسدی ہے، جا رہے نے بندے شام، اے میں جولی چاہیے، آج دی میری آئی مجلس ہے، بی بی پاک تینو واسطہ اپنے حسین دیاں 13 ضرباں دا، استغاثہ جی سین زینب اگے وے، تینو واسطہ اپنے علماء لے عباس دا، تینو واسطہ مان دے دکھے پاسے دا، تینو واسطہ جناب سکینہ دے بے جرم قتل دا، بی بی پاک ایک واریاں ساریاں نو نگری وکھانا جتھے اوکھے سفر کر دی رہی ہے، آج سونی پہ ہی وسدی ہے۔ اس ویلے سار سبز باغ آئی، اگر میں جاواں تے تحقیقی جانا تو بڑا لمبا تو اڈا میں ٹائم لے جاؤں گا، تو پھر تسی متے آکھو شاہ لمبا پڑھ گیا، چلو ایک جملہ میں پڑھ دینا، اے جتے آج مزار ہے، اے ساوری جگیر ہے، جناب جعفر تیار بڑے وڈے راہ ٹھان، وسدہ ویلہ ہی اس ویلے عالمی منڈی دمشق لگ دی آئی، تے مدینیوں ٹورے نا تجارت بڑے وڈے تاجر بھی آن، تجارت دے سلسلے چاہتے فرمایا خاندان بنو ہاشم نو دسو جنو جیڑی جیڑی شے چاہی دیئے، تے جناب فضا بولے پتر عمران دا سارے انو جے پہ پوچھنا ہے تے اپنی نو زینب کو بھی پوچھ لے، فرمایا جا فضا میری دھی نو بلا، سین زینب سامنے آئی، بیٹا کچھ، کیا بات ہے یار، بیٹا کچھ چاہی دے، میں شام جا رہے ہاں، فرمایا 2 چیزاں چاہی دیاں نے، پتھر دل دا مالک ہوئے گا جدی ہون بھی ہائے نہ نکلی، اس ویلے جناب جعفر تیار حیران ہو کے آدھے نے جلدی دس او بولی ہے میرے نال جیڑی پیو نال نہیں بولی، پچھلے بھی شامل ہو نا میرے نال، ہائے تے کر سکتے ہو نا، میں صدقے ہوں مزاج میں لائی میرے نال، بیٹا جلدی دس بابا ایک تے شام ایچو ایک خطہ خریدنے جیڑا میں زینب دے نام کرنے، بیٹا ٹھیک ہے، دعا چاچا جان ایک شام ایچو کنیز لے کے آنی ہے، ہونا کیا رب دے رئیس اعظم جعفر تیار دی تو نوں بڑھنی ہے، او ایک کنیز ایتھو مدینے چو لکھا کنیزہ میں تیری خدمت چو پیش کراں، ہو میں تجھے یا تم ہائے نہ کرے میں مانی نہیں سکدا، میری ساری ذاکری ایک پاسے تے جملہ ایک پاسے، یعنی حسرت دی نگاہ نالوے کیا دیئے، نہیں چاچا جان مدینے دیاں کنیزہ نہیں چاہی دیاں، میں نو شام دی کنیز چاہی دیئے، فرمایا اسی چراز ہے، فرمایا ہاں چاچا جڑی شام چو کنیز لے کے آؤ گے نا، میں او دے کلو پوچھنا چاہنی ہاں شام دے بازار کتنے، آفرین میں صدقے شام دے موڑ کتنے نے، آئے کرو پن لینا، میں صدقے ہوں، میں صدقے ہوں، اے پھر خطہ خریدیا جتھے آج مزار ہے نا، اے پھر جناب جعفر تیار خطہ خرید کے تے بی بی دے نام بے نامہ کرایا، اس ویلے سار سبز باغ آئی، آمدے جاندے رائی مسافر اتھے سائی کٹ دیان،
یہ جو دوجی واری قید کر کے لے جا رہے ہیں نا تے ایتھے آ کے پھر انہاں سٹے کیتا قیدیاں نو روکیا آپ رکے ہر کوئی بیٹھا ہے علی دی کدی اٹھ دی آئی کدی باندھی آئی جناب فضاد نے دی علی دی کیوں بے چین ہے آدھی اماں فضا یاد کرو جدن پہلی دفعہ کربلا تو شام کھڑیا نے ہاں اماں اتھے روکیا نے تے یاد جی اس ویلے حسین دی سانگ بھی نال آئی عباس دی اکبر انہاں درختاں چک درخت آئی جدے نال میرے ویر حسین دی سانگ رکھی آنے میں صدقے ماں بہنا بھراواں دیاں نشانیاں بھی یاد رکھ دیا اے موسم بدل رہے ہیں نا ہون گرمی دا موسم آ رہا ہے پھر ساڑیاں ماواں بہنا گرمی دے لباس کڈن گیاں تے سردی دیاں پھر وہ پیٹیاں صندوقاں وچ رکھ دین گیاں میں تیرے جملے تے جملہ پڑھن لگا میں تیرے اندروں ہائے لے لواں گا گل شیعہ سنی دی نہیں معاشرے دی گل ہے پھر سوچیں ہائے کرنی چاہی دی ہے یا نہیں تے گرمیاں دے لباس کڈ دیاں اگر اللہ نہ کرے کسے بہن دا بھرا مر گیا ہوئے تے وہ لباس کڈ دیاں اس دے بھرا دی کوئی پوشاک سامنے آ جائے اللہ جانے تیری آئے کیوں نہیں نکلی میں صدقے نشانیاں یاد رکھے دیئے انہا درختہ ہیں چک درختہ ہی نا کیونکہ یاد آئی نا نشانی جدے نال میرے ویر حسین دی سانگ رکھی آنے فرمایا ہاں عربی چ تغر پنجابی بسم اللہ جی آصف شاہ جی اے پنجابی چ شرین ہون تے گھٹ ہو گئے نے اس علاقے چ درخت اگر میں کدے ویکھاں تے پھر میں نو منظر یاد آمدے میں بڑا ہی رونا اماں ویکھو شرین دا درخت ہے یا نہیں فضائی ویکھیا او درخت موجود ہے تازہ خون دے قطرے پہ گردے نے پکھی نے کچھ پار پہ مل دے نے وہ پروازاں کر دے نے کوئی تھاں تے مردے نے اے جڑا علم عباس تسی ویکھ دیو نا جتھے نہیں بھی تہاڈی سوچ ہوندی اتھے بھی علم ہوندا ہے آدمی ہر اس جگہ تے علم نصب ہو جاندا ہے جتھے حسین دے خون دا قطرہ گرے ہے مہربانی ہون میرے نال مزاج ملانا جی میں بینڈ دے قریب ہاں ماحول سونا بن گیا بھائی جان اے پھر پرندیاں پرواز شروع کی تھی کچھ عمران شاہ جی اتھے پہ مردے نے کچھ پروازاں پہ کردے نے روندی تے پٹ دی فضا واپس آئیے واقعی دی علی دی تیرا حسین زندہ باد ہے میں درخت بھی ویکھ آئی ہوں درخت بھی موجود ہے زندہ موجزہ تازہ خون دے قطرے گردے نہیں پہ زخمی تلیاں دا سہارا لے کے میں چیک کرانگا کیڑا بندہ لفظاں تے روندا ہے میری ذاکری چیدو سونا جملہ ہی کوئی نہیں زخمی تلیاں دا سہارا لے کے اٹھئے تے انج بائیں ودا کیا دی اماں میں نو ویر دے مکانی کو لے جائے یار ہائے تے تیرے واسی چینا میں صدقی اماں میں نو ویر دے مکانی کو لے چل فضا سہارا دیتا اس درخت دے سامنے آئی وین کرن تو پہلے میں ایک گل کرنا چاہنا اسدی صاحب جس بین دا برام مار جائے نہ تے روندی چوپ نہیں کر دی رب دی رضا نال ٹر جائے تے سال بعد اس بین دے بوے گننگو نہ تے آدیا آئیو میرا بادشاہ مارا گی جدہ ایک مار جائے روندی چوپ نہیں کر دی تے جدے اکھی ویدیاں نو قتل ہو جان سکھ دی ودی ہے علی دی تگر دیاں ٹانیاں چھت پایا ہے کوئی جو ویلا یاد آیا ہے ترے وین کی تینے صحیح ازادی دی شہادت ہوئی ہے وہ ترے وین سنو تو طالب دعا کنجا لیو پہلا تے اچھا وین کر کے آدیے حسین پکھی مار گئے نہ زینب عجاودی جی دیا دعا وین کر کے آدھی آئی ویر منگ دعا شالا یزید درباری چدو دیواری نہ جاواں یکے تیری سانگ نہ لائی اکبر دی سانگ
آج میں اتنی تھک چکیاں جو یزید دے سامنے دوجی واری کھلوان دے قابل کوئی نہیں رہ گئی. تیسرا وین پہ کر دی آئی یا میری سین دی شہادت ہوئی ہے. ذاکر میں ظالم دی طرفوں نہیں مظلوم دی طرفوں کنجا آلے و اشارہ میں کرنے آئے تو سا کرنی ہے. حوصلے اللہ بندہ ہوئے گا جڑا اشارہ سمجھ کے آئے نہ کرے. آصف شاہ جی تیسرا وین پہ کر دی آئی ایو جی مکان ملی ہے مون دے بار مٹی تے جان پہیے ہے. فضایا کے نبضہ تے ہاتھ رکھے ہے. انا للہ مرحبا مرحبا مرحبا. اجے بھی میں ویکھ رہا کچھ چیرے انتظار اچنے میں صدقی ہوا. بھلا ہوئے فیضادہ سارا لی چادر لاؤ کے سین زینب دے اتے دیتی ہے. ٹردی اتے آئیے جتے پیو تے پتری کڑی چکے دانا سجاؤ دی نگاہ پہ یہ آدھے دادی تو آدھی چادر کن گئی میری اممہ کن گئی ہے. ہونے صبر دے بعد ترٹ گئے رو کی آدھی باکر نٹھا باجا سفرائیں چھ زینب مار گئے. مرحبا مرحبا مرحبا. میں صدقے بھائی ماں دے مرندہ نام آیا ہے زندگی لو جی جنہیں کلیاں بے کے رونے ہون سار چاہے زندگی پہلی باری پیو دے قاتلہ نواد میریاں کڑیاں لہاؤ میری ماں مار گئی ہے لہ گئی ہیں کڑیاں. سن 2009 آئی تے پھالیے تسیلی چی مہیلے سائی بابا جی اقبال شہرہ نال میں آئی اکتوبر دی کو مہیلے سائی واللہ امام حسین دا ممبر آج میں کال اندر دی کھولنے لگا اکثر بھی رو پینا رکدہ نہیں میں تو انہوں پتہ وینا ہی چھ رکیا اس واسطے سارے عبادت کر لینا. وہ کوئی میں 2 دن روندہ رہا اے جملہ شگردی دوری چھ ایسا کوئی میرے اندر کھب گیا پھر وہ میں واجب نہیں ہو جب سمجھنا اس بی بی پاک دی شہادتی چھ جملہ پڑھنا ویکھنا تسی کتنی کہائے کر دیو اول تو لے کے اختر صاحب تو لے کے آخری بندے تک جس ہائے نہ کیتی میں بارویں گے شکایت کرانگا جیڑا شیعہ ہے وہ دیتے واجب. ٹردے سید ساجدین جڑے ویلے کڑیاں لتھیاں نے اتھے آئیں جتھے ماں دا میت آئے سارا لے پاسے آ کے دوزانو مٹی تے بیٹھے. زندگی چ پہلی واری آلیہ دا سار چاہ کے جھولی چ رکھے. زندگی چ پہلی واری ہے جملے وائی میری ساری داکری ایک پاسے تے جملہ ایک پاسے. زندگی چ پہلی واری پپھی دی پیشانی تے بوسا دیتے ہیں او میرے وطن آلیا واتا آسمان آلے پاسے مو کیتے ہیں رو رو کے پیاد ہے میرے اللہ گوار رہی سجاد آج یتیم ہوئے ایو میری مائی ایو میرا بابا آدھے میں دا محرم نو نہیں میں شام دے رونا تیرے تا مذہب بچ جائزی. اچھا جی میں بسم اللہ کراز دی صاحب آدھے ایو میرے دلا سے یار ایو میرے سہارے یار. کیا بات ہے بھائی میں صدقی ہوا. اچھا میں بسم اللہ کرا میں پھر پڑھ دینا آدھے میرے اللہ گواہ رہی سجاد آج یتیم ہوئے جنہوں اجے تک سمجھ نہیں آئی اگر کوئی بچہ پپھی دے گھر پلیا ہوئے یا ماسی دے گھر پلے ہوئے جدنو پپھی یا ماسی مرے قسم خدا دی اکھا نال ویکھیا بندہ میت تے کھلو گیا دے میں آج یتیم ہویا میرا تے بابا ایو آئی میری تے ماں ایو آئی اے تے گل میں تینوں سمجھانا چاہنا سارے عبادت کر لینا جدن زینب دنیا تو ٹریے سجادہ دے میرے اللہ آج یتیم لو بھائی توڑی محبت. اچھا میں بسم اللہ کرا آدھے ایو سہارے ایو میرے دلا سے آدھے میرے اللہ میں نو حوصلے دے منالی مار گئی تیرا ماتم وے کہ میرا دلے میں بزرگان دا ویر کرا ہون جلدی دینا لٹی ہے ماں دا میت مٹی تے رکھی ہے کربلا لے پاس وے کہ آدھنے کوئی تے آؤ او جے سارے آنو بچایا ہے آج
آج او مر گئی ہے ماتم یہی میرے امام دا وین کربلا پہنچیا ہے شبیر اکبر دے سینے تے ہاتھ رکھ کے پیادے نے اٹھی چھوڑ مزار ماتم اور شام وجائے میرے نانے دی تصویر او ماں مر گئی نے او پردیس دے وچو لیلا دا بدار منی آفرین اے تے ماحول ہی کربلا بن گئی ہے بھائی میں صدقے ہوں میں بسم اللہ کرا رو رو کے پیادے نے اٹھی چھوڑ مزار آشام وجائے میرے نانے دی تصویر ماں مر گئی نے او پردے میں صدقے بھائی میں صدقے ہوں کیوں آرام نال پڑھ رہی ہاں جو جڑا ماحول پہ بن دے کسے معصوم دی آمد شہزاد میرا دل ہے میں آرام نال دو وینڈ کر جاؤں تسی سارے جان دیو میری او ذاکری نہیں میری ذاکری چتا حملے روحن نال مقصد ہے ایک واری سائی کٹو اچھا رو رو کے آدائی میرے اللہ گوارویں سجاد آج یتیم ہوئے آواز آدائیوں میری ماں آئی ایو بابا آئی آدائیوں سارے آنیوں میرے دلاس میں صدقی ہوں میں صدقی ہوں میں صدقی ہوں غسل کفن میں نے پڑھ دا سونا تبوت سجیا ایک دو بندیاں ہائے کیتی ہے باقی رننے ہے ہو تسی لیکن تسا میرے اشارے تھی ہائے نہیں کیتی پھر منو گال کھولنی پہندی ہے غسل کفن میں پڑھ دا نہیں او پڑھنا لے پڑھ دینے میری کیا اوقات ہے گناہگار انسانا میں سیدزادیاں دے غسل پڑھنے ایک میں اشارہ کیتا ہے کہ سونا میت سجیا اسدی صاحب دو بندیاں ہائے کیتی ہے لو میں گال کھولنا سارے پنڈال اچ ماتم دی آواز تے ہائے دی آواز آوے گی سونا کی سجنائی میرے وطن لیا میں جھوٹ بولا لانتیوں ماں اے دوویں میرے قبر حسین تے ہاتھ نے عباس دے علم دے فریرے چاہت پا کہ میں قسم دین نو تیار ہاں قرآن میرے سار تیرا کہ میں قرآن سار تیرا کہ قسم دین نو تیار ہاں جھوٹ بولا میں لانتیوں ماں 3-4 قسمہ چاہیاں نے اللہ میں نو میں بدعا منگن لگا جے جھوٹ بولا اللہ میں نو مدان معاشر شکل انسانی چ نہ اٹھاوے ہن تو ہائے نہ کریں تیرا اپنا مقدر او میرے وطن لیا پیو تے پتر جنگلائیں چو 5 لکڑیاں دا پھٹا بنایا ہے اتے ماں دا میدہ کیا دے میری اللہ میری ماں رول کے مارے آوازاں دے راضیے او غریباں دیاں دیاں میں یا حسین ماتم کرو تو اڈے مذہب اچ جائزے آواز آندے کسے ایک براؤ دی بھی بہنی نہیں رول کے مرحبا میں صدقے ہوا لو بھائی میں مقاوہ ایتے کربلا دا منظر بن گیا ہے اتھے باکردہ بابا سجاد آتے ٹاڈا رنے فضایا دیو میرے پیر دا پتر روندہ کیوں میں تیار جو میت ہو گیا ہے آدھے دادی روندہ اپنی غربت تو آکیرا گارے جتے موت نہیں ہے لو بھائی ہن سار چانا جڑا اجے تک نہیں رو سکیا مقدی ہے میری پڑھائی جنہیں کلیاں بے کے روڑے ہن میرے آلے پاس ویکے آدھے کیڑا گارے جتے موت نہیں جتے کوئی مار جاوے 4 بندے جناغہ چاندے نے 4 نہ ونٹا 2 تسان ضعیف با کردہ سان چھوٹا ہے اس ویلے سجاد دے گالی چ بائی پا رات نہ رو اگلے پاوے پیو تے پتر چاؤ پچھلے میں بڑھڑے مونیاں تے چینیاں ادو فضا پہ جھک دیا ادو اللہ دار جلے ہے کو جا لیا اولے اولے آواز پہ یان دیا فضا جلدی نہ کریں میں محمد آگیا بات آواز آئی فضا جلدی نہ کریں میں علی آگیا بات
آواز آئی ہے فضا جلدی نہ کریں میں مقروض میرا حسن آ گیا چوتھی جی عقل آئی ہے جو شام دی نگری حال گئی ہے آواز آدھا اگے آمن علی امینان میں کربلا دا غریبا اے ہستیاں میت چان لگیاں نے سجادہ دے میری ماں دا میت حال گیا ہے کفنی جواز آئیے سجاد حالے نہ چامی ہے آدھا یمہ کیوں نہ چاما جڑے ماتمی بیٹھے ہو آدھیا ہی کو گال دا جواب دے اے تے آگے نے او کیوں نہیں آیا ماتم او سن موت میری مایو مل بنین دلالے آواز آدھیے بازو کوئی نہیں ہائے کرنا ہائے کرنا ہائے کرنا اے میرے حاجی صاحب دی محنت ہے میری ذاکری نہیں ہے واللہ میرے امام دا ممبر ہے میں باندھتے چھوڑو آئی لیکن سال دی محنت جی آنکھوں تے ایک جملہ پڑھ جاواں ان جڑا بندہ اجے تک ماتم نہیں کر سکتا ساریاں ہستیاں پیاں روندیاں یکدم آواز آئیے ہائے غریبی ان مزاج میں لائیں سجادہ دینے میں مڑ کے ویکھیا میرے بابے حسین دی کمر جھکی ہوئی آبرو کٹی ہوئے میں کیا بابا حوصلہ کار مرد میں گیا ہوں جدی مار رول کے مار گئی ہے آدھے نے ویکنا سجاد میری غربت میری بہن جنگلیں جرول کے مار گئی ہے ویک کسے ایک بیرا دی بہن جرول کے نہیں مر دی جی میں 18 دی رول کے مار گئی ہے پتران دا میں دامن کوئی نہیں ہے او کنیال یا اسولے سجاد دے بہن بابے تو بلاندو ہے نا آدھے بابا غریب تو نہیں غریب سجادے فرمایا کی میں میرا پتر آدھے بابا جنگلہ چمویا غسل بھی ملیا ہے کفن بھی ملیا ہے بابا میں او غریبا شام دا زندان آئی میری 4 سالان دی بہن آئی او بابا جدن سکینہ ٹوری آئی او بابا نہ پانی لبدا نہ کفن لبدا آدھی آئی ترلے نہ کریا او میں نو میلے چولے